علی رضا بچہ میں کہہ رہے سی کہ میرے ابو کہندے نے کہ اج سانوں آسی صاحب واقعہ کربلا سناون تو وقت نہیں کہ میں تانوں دائیں بائیں لے کے جاواں، میں تانوں جلدی جلدی سے ڈائریکٹ کربلا لے کے چلے آ۔ بڑے درد نال آکھے ہائے ہوئے میرے پترا۔ میں لوگاں نوں پوچھے بابے نوں کی گل ہے؟ کہنے لگے آسی صاحب اے بابا سرکاری سکول دا گورنمنٹ سکول دا ہیڈ ماسٹر سی، انہیں ڈبل ایم میں کیتا سی، یہ ایک جوان پتر مر گئے ہیں تے باپ دا دماغی توازن بگڑ گیا ہے، پاپا پاگل ہو گئے، ہر ویلے بازاراں چ پھردا رہندا ہے تے کہندا ہائے اوئے میرا پترا، مینوں کربلا والا حسین یاد آ گیا۔ میں کہا ایک پتر گیا ہے تے دماغی توازن بگڑ گیا ہے، حسین تیرے حوصلے تو صدقے جاواں، تیرے دماغی توازن سے صدقے جاواں۔ 6 مہینے دا عسکر بھی تڑپدا ویکھیا، 18 سال دا اکبر بھی تڑپدا ویکھیا، قاسم دی جوانی بھی لٹ دی ویکھی، پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں، میرا حسین ڈولیا نہیں۔ بس آسمان ول ویکھ کے کہندے نے قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا تے اکھیا تیرا دتا تینوں دتا تیرے اتوں ہی واریا، اکھیا تیرا دتا تینوں دتا تیرے اتوں واریا۔ قرآن رب نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماتا میں تنوں حکم دینا جدی امانت ہوئے انہوں دے دیا کرو، خیانت نہ کرو۔ فرمایا ان تؤدوا الامانۃ الی اہلھا، جڑا امانت دا اہل ہوئے، جڑا ہوتا مالک ہوئے، اللہ فرما دو امانت انہوں دے دیا کرو۔ حسین نے کربلا دے میدان چ کھلو کے عرض کی تھی اکبر تیری امانت سی تینوں ہی دیتا، عسکر تیری امانت سی تینوں ہی دیتا، قاسم تیری امانت سی تینوں ہی دیتا، عباس تیری امانت سی تینوں ہی دیتا۔ قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا، اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتوں ہی واریا۔ اب میری ملت نوجوانوں ہن میں تانوں میدان کربلا چ لے کے چلا، جدو سارے ٹر گئے نا، وارو واری سارے ٹر گئے، مڑ وار حسین دا آیا۔ آپ ٹردے ٹردے خیمے چ نکلن لگے نا آخری ویلے تے سیدہ زینب نے ویکھیا کہ امام حسین دیاں اکھاں چ اتھرو نے تے بہن آواز دے کے کہن لگی تو تے پتراں دے جان تے بھی نہیں رویا تے اپنی والی کیوں رو رہے ہیں؟ میرے امام نے مڑ کے بہن دے سر تے ہاتھ رکھیا تے فرمان لگے زینب منو نانا یاد آئے نے، اکھیا ویرہ نانے دے یاد آؤں دا کھیڑا ویلا ہی، اکھیا منو یاد آیا، او یاد آئی کہ جد میرا جنبی نو ہوئی، جد میرا نبی نو ہوئی، جبریل برا کے لیا جد علی والخیبر چلے، نبی پاک نے آپ اویا آج کوئی نہیں واقع پکڑن والا، جدوں وار حسین دا آیا پھر خیمیاں وچوں اے بولی زینب اس فرقانوں پہ پایا، پکڑ رکاب گھوڑے دیا کھے لے چڑی امڑی دیا جایا۔ آجتے پہنا دے اپنے ویران دے نال جائے دادا دے مقدمے تے کیس ختم نہیں ہوندے، اس بہن دا حوصلہ ویکھ، او جڑی دودھ وچ بھی بھائی دی شریک ہے، نانے چ بھی شریک ہے، نانی چ بھی شریک ہے، او مکے تے مدینے چ بھی اپنے بھائی دی شریک ہے، او دودھ وچ بھی شریک ہے، انج کہاں کہ دکھاں وچ بھی ویر دی شریک ہے،
سکھاں وچ بھی ویر دی شریک ہے او دا نام سیدہ زینب ہے میری ملت دے نوجوانوں جتھے صابرہ دے امام زین العابدین ورگیا کلو اٹھیا نہیں نہ جاتا اتھے زینب دے حوصلے نو میں سلام کراں او ویر تے پتر اللہ نہ کرے کسے دے ٹر جان تے عورتاں وین کر دیاں نے پرواز زینب علی دی دئیے میں تیری عظمت تو صدقے جاواں جتھے عورتاں وین کر دیاں نے اتھے زینب سجدے پہ کر دی سی اتھے زینب سجدے کر دی جتھے عورتاں وین کر دیاں نے میری ملت دے نوجوانوں پھر سیدہ زینب جدو ویر نو ٹورن دا ویلا آیا نا امام علی مقام دی بہن نے ویر نو ٹوریا اچانک میرے امام خیمے جو نکلے تھے اندروں حضرت بی بی رباب دی آواز آئی ام رباب میرے امام دی لاڈلی بیوی آواز دے کے عرض کی تھی حضور امی دا واسطہ اجے نہ جایا جے امام مڑ کے آئے فرمایا رباب کیوں پکاری آئی عرض کی تھی آپ دیکھو تو علی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی حضور نے جادیا ہوش کر آ جاؤ یار گارڈن ٹاؤن والے ہو 7 سال دی بچی سکینہ وہ مدینے تو ٹری مکے آئی 450 کلومیٹر سفر ہے پر انہی گرمی دے اندر سکینہ مدینہ تو مکے آئی اور نہیں روئی وہ مکے تو ٹری کربلا تک آئی وہ بچی نہیں روئی 3 دن پانی بند ہو گیا وہ نہیں روئی وہ دے سامنے چاچے عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی وہ دے سامنے وہ دا ویر اکبر ٹر گیا وہ نہیں روئی وہ دے سامنے عسکر دا جھولا خالی ہو گیا وہ نہیں روئی وہ دے سامنے قاسم دے ٹکڑے ہو گئے وہ 7 سال دی بچی نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس تو نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہاں کہ میں رو پئی تے میرے بابا رو پینے نے وہ نہیں روندی کہ میرے بابا نہ رو پینے وہ صبر تے تحمل نال بیٹھی رہی پر جدو بابا ٹرے نا وہ دے صبر دے سارے بندن ٹوٹ گئے وہ بچی چیخ مار کے ماں بھی گودی چ بے ہوش ہو گئی ماں نے عرض کی تھی حضور جاندے اپنی سکینہ نو ہوش کرا جو میرے امام سینے لا کے گودی چ لٹا کے فرما دے نے سکینہ اٹھ بابا چلے ہیں ساری زندگی بابا بابا کرے گی بابا نظری نہیں ہونے تسی آئے ہو نا محفل دے جڑے دھیاں والے ہو نا جدو گھروں ٹر دے ہو نا سویرے کما تے دیاں یقیناً پوچھ دیاں نے بابا کتھے چلے ہو تے بابا دسے نا میں فلانی جگہ چلے ہاں تے بچے پہلا سوال کر دینے بابا کدوں آؤ گے میں روز جدو پروگرام تے جانا تے میں گھروں نکلنا تے میری بیٹی میں نے پوچھ دیئے بابا کتھے چلے ہو میں کہنا بیٹی فلان جگہ چلے ہاں وہ دا اگلا سوال ہوندہ ہے بابا کدوں آؤ گے کدوں آؤ گے پھر بانو دسنا بیٹا اتنا سفر میں انہیں بجے آ جاگا میرا ایمان کہندے جدو میرے امام کربلا میں ٹرن لگے ہونگے سکینہ پوچھا تو ہوئے گا بابا کتھے چلے ہو میرے امام نے جدو دسیا ہوئے گا تو سکینہ آکھا تو ہوئے گا نا بابا کدوں آؤ گے بابا کدوں آؤ گے او باپ کی دسے بیٹا میں کدوں آواں گا انہوں پتا سی جڑا صبح دا جاندہ مڑ آؤندہ ہی کوئی نہیں آؤندہ وہ چیخ مار کے بے ہوش میرے امام سکینہ نو پیار بے کر دینے اچانک بارو شیمر دی آواز آئی حسین جلدی کر باہر آ میرے امام نے بیٹی نو اٹھا کے تے زینب دی کھودے چ رکھیا فرمایا میں چلے ہاں میری سکینہ دا خیال رکھیا جے تسی گھروں نکلو نا تے گھر والے نو کہندے نے فلاں چیز دا خیال رکھیو او خیال رکھیو ایدا خیال رکھیو پر حسین نے کربلا جان دیا جڑا آخری گل کیتی سی نا وہ آخری گل ایسی میری سکینہ دا خیال رکھیا جے ایڈی لاڈلی سی وہ بابے دی فرمایا میری سکینہ دا خیال رکھیا جے میرے امام سکینہ نو زینب دی گو چلا کے باہر نکلے نا سواری تے بیٹھے انہوں مہمیز لگائی ایڈی ماری پر سواری ٹر دی نہیں میرے امام نے کرنے چا سواری نو فرما میں نو پتہ ہے تو صبح دا لاشا چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بعد تینوں کوئی سوار چکنا نہیں پوے گا ایک بار میں نو کربلا لے جا میرے نہ بے وفائی نہ کری اس گھوڑے عرض کی تھی لاج پالا اصحاب کہف نہ لگا تے کتا قیامت تک وفادار ہو گیا تے میں تے تیرے قدمہ نہ لگا گا میری وفات شک نہ کر فرما ٹردہ نہیں اس گھوڑے تے سواری نے مڑ کے جدو خیمے ول ویکھیا نا میرے امام نے بھی مڑ کے ویکھیا ان کلیجہ پھٹ جاندے میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا ہے
وہ نکی جی بچی نے کربلا دے اس اپنے خیمے دے اوٹ تے پردے چ کھڑی ہے تے نکے نکے ہاتھ جوڑے نے سکینہ رو کے پہ آخری ہے بے گھوڑے آجے نہ جائیں آجے پاپا میں رج کے بے کھئی نہیں کہندی ہے نہ جائیں میرا ویر اکبر لے کے گیا نہیں آیا میرا چاچا یا پاس لے کے گیا نہیں آیا کہنے لگی بابا نہ جایا جے سکینہ مر جائے گی میرے امام زمین پہ آ گئے سکینہ نو سینے دینا لایا فرمایا نہیں سکینہ دیے چپ کر جاؤ جنہیں خریدا سکینہ نے بابا نے جب مار لیا کہنے لگی بابا دیا نال بھی انج نہیں خریدا بابا نہ جایا جے فرمایا سکینہ بیٹی میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب مار کے رو رہی کہنے لگی بابا نہ جایا جے چاچا یا پاس پانی لین گے نہیں ہے میرا ویر اکبر پانی لین گے نہیں آیا بابا نہ جایا جے نہ پانی بغیر رہ سکنی ہوں نہ بابا بغیر نہیں رہ سکتی میرے امام سینے لا کے روئی جا رہے کہنے لگی بابا کنوں اکھاں گی نہ روما گی چپ کون کرائے گا بابا چل مدینے چلنے بابا میں کدے سینے پہ سوان گی فرمایا نہیں سکینہ اپنی امی نل سو جائیں کہنے لگی امی نہ تے اصغر سوندا ہے فرمایا نہیں دیئے مدینے دیاں گلانے نی کربلا دے قانون بدل گئے انہوں تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئیں گا سکینہ بابا نال گلی پہ گئی کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے پر جاتے ہیں دس جاؤ یتیم کنوں آخ دینے فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی خیمے سارے پہ آخ دینے تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانا ہے میرے امام نے فرمایا نہیں سکینہ جدہ باپ مر جائے وہ بچہ یتیم ہو جاندہ آئی سکینہ گھٹ گئے جب مار لیا کہنے لگی بابا نہ جایا جائے بابا میں یتیم نہیں بننا بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں بابا یتیم کندہ نہ لگ کے روندے ہیں یتیم نکرہ جی بیٹھ روندے ہیں بابا نہ جایا جائے سکینہ نو یتیم نہ کرے آجے فرمایا سکینہ رونا کہنے لگی بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں او تے ویران کھلے ہوندیاں نہ کتھے جاواں گی میرے ویر بھی ٹر گئے میرے امام سینے لا کے روئی جاؤں رہے آؤ سماں دے فریسیاں دیاں چیخ نکل گئیاں رو گلمان رو پہ سکینہ جب تھا مار کے کہتی ہے میں نہیں جون دینا میرے امام نے فرمایا زینب خیمے جباری آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ دن کھٹ کے سینے نہ لے اتارے آؤ کہنے لگی پپی اماں دو گڑیاں بابا بیخ لین دے تھوڑی دے بات نو بیر نہیں لبنا میں بابا نہیں لبنا کہنے لگی پپی اماں خیمے چلا کے نہ جائیں ایک باری رج کے بابا بیخ لین دے سیدہ دن کھٹ کے خیمے بل جا رہی ہوں نالے رو کے فرما دیاں نے اشالہ مرننا کوئی پیر کسے دے نہ ہون نمانیاں بہنا جس بین داؤ پیر نہ کوئی اس کی دنیا تو لینا
میرے امام روندیاں کربلا ول جا رہے نالے آسمان ول ویکھیا فرما دے نے چلنا دکھاوے جے اے دل پر راضی تے سکھیوں ناواں تھی وارے دکھ قبول محمد بخشاؤ تے راضی رہن پیارے واہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ اونچے کر کے کربلا کا شاہ حسین یا حسن یا حسین ایک ہاتھ امام حسن کے نام پہ دوسرا امام حسین کے نام پہ دونوں ہاتھ اونچے کر کے کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین میرے امام سکینہ روندے ہیں چھڑ کے کربلا گئے عید گزاری جے نا عید والے دن تو ساں وکھیا ہوئے کہ سارا زمانہ نوے کپڑے پا کے عید پہ منادا سی پر جنہ دی ماں تے باپ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ مناندے سن تے قبرستان چ کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا سی وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے جا انہاں نوں پوچھ ماپے کی ہوندے نے انہاں نوں پوچھ باپ کی ہوندا ہے جا کسے یتیم کولوں پوچھ باپ کی ہوندا ہے میری ملت دے نوجوانوں شالا کسے دا باپ تے ماں نہ جاوے لوکو سیدہ سکینہ رو رو کے بابا بابا کہندی رہ گئی میرے امام بیٹی نو روندے چھڑ کے کربلا گئے صبح کماں تے جاندے ہو تے بچے لتاں نو جفا مار دے نے تے روندے نے تے ماما کھچ کے اتار دیاں نے تے بچے پھر بھی چیخاں مار دے نے اور ساڈے بچے نو پتہ ہوندا شام ویلے ابو نے آ جانا سچی دسو کیویں روئی ہوے کہ جنوں پتہ سی میرے بابا ٹر گئے تے مڑاونا کوئی نہیں او سکینہ کیویں روئی ہوے گی تے امام کیڑے حوصلے نال بیٹی نو انج روندیاں چھڑ کے کربلا دے میدان چائے ہون گے میرے امام علی مقام کربلا دے میدان چائے اپنے نانے دے دین تو پھر سب کچھ واریا تے اپنی گردن بھی نیزے دی نوک تے چڑھوا لئی اکھیا جو لینا ہی اج لے لے پر میں وعدہ کر قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے ہیں اج جو لینا ہی حسین کو لے لے میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگے میری ملت دے نوجوانوں واقعہ کربلا دے بعد بھی ایک کربلا آئی ایک او کربلا سی جڑی حسین نے ویکھی پر واقعہ کربلا دے بعد ایک او کربلا سی جڑی حسین دی بہن زینب نے ویکھی سی کربلا تو لے کے کوفے دے بازاراں تک کوفے دے بازاراں تو لے کے ملک شام تے دمشق دے بازاراں تک تے اوتھوں لے کے تے یزید دے قید خانیاں تک یزید دے قید خانیاں تو لے کے مڑ مدینے آن تک اے حسین دی بہن زینب نو پوچھو مدینے تو لے کے مڑ مدینے آن تک وہ سفر کیسا سی کہ ویران دیاں او یار سر تے پگڑیاں تے آنے دے دیاں نوکاں انہاں تے لٹک دیاں انہاں دیاں لاشاں انہاں دے سر بھی نال نال سفر کر دے ہون تے خون ویران دے سر دے وچوں نکل کے تے بہنوں دے سر تے ڈگدا ہوئے اس بہن نے کیویں او سفر کیتے ہون گے خون امام حسین دی گردن مبارک جو ڈگے تے پتر زین العابدین دے چہرے تے ڈگدا ہوئے تے نال سفر بھی کرنا ہوئے بخار دی شدت ہوئے پیراں چ بیڑیاں ہون ہتھاں چ ہتھ کڑیاں ہون گلے چ لوہے دے توک بھی ہون تے 40 اونٹاں دی کتار بھی ہوئے تے مہار بھی ہاتھ وچ ہوئے باپ دے سر والا نیزہ بھی پکڑیا ہوئے کیسا سفر ہوئے گا جڑا زینب تے زین العابدین نے کربلا تو لے کے مدینے تک کی تھا انہاں نو پوچھو کیڑا سفر سی اتنی گرمی چ او یار سانو ہوا نہ لگے کی حال ہو جاندا ہے تے بھکھے بھی ہون پیاسے بھی ہون کوفے دی گلی او گلی میاں بابر خرونی صاحب جدو مولا علی خلیفہ بنے نا مدینے تے آپ نے دارالخلافہ کوفے نو بنایا تے آپ مدینہ چھڑ کے کوفے آئے
او زینب جڑے اپنے بابا دے نال خلیفہ بنے تے کوفے آئی تے شہزادی بن کے کوفے دی گلیاں چ گزری لوگاں نے پھلاں دیاں پتیاں نے چھاور کیتیاں کہ علی دی دھی کوفے آئی ہے اے او زینب جڑی کوفے دے ہر گھر وچ درس قرآن عورتاں نوں دیندی سی تے سیدہ زینب دے لوگ ہاتھ تے قدماں دا بوسا عورتاں لیندیاں سن پر جدوں اج کوفے آئی نا ادو بابا نہ لائی سی اج ویر نہ لائی ادو شہزادی بن کے آئی اج قیدی بن کے آئی سر تے دوپٹہ ہے چہرے تے پردہ ہے کوفے دی گلی ہے لوگ اج بھی کوٹھیاں تے چڑھے نے پر ادو پھلاں دیاں پتیاں لے کے کھلے سن تے اج یزید نے اعلان کرایا کہ میری حکومت دے باغی آ رہے نے معاذ اللہ تے تماشا ویکھن کوٹھیاں تے چڑھ جاؤ لوگ کوٹھیاں تے اج بھی چڑھے نے پر اج تماشا ویکھن چڑھے نے لوگوں نوں نہیں پتا کہ محمد دیاں دھیاں آ رہی ہیں لوگ سمجھے ہو دیکھو قیدی آ رہے نے سیدہ زینب سر جھکا کے کوفے دی گلی تو گزر رہی ہیں اچانک ایک گھر چوں ایک بڑی جی مائی نکلی تے ٹری ٹری سیدہ زینب دے قریب آئی تے قریب آ کے نہ تے کہنے لگی دھیے کیوں پہ رونی ہے سیدہ زینب چیخ مار کے رو پئی ہیں او مائی سیدہ زینب نو کہنے لگی دھیے تو کون ہے کیوں رونی ہے نالے سکی روٹی دے دو ٹکر لے کے نا تے مائی نے انج کر کے سامنے کی تھے تے کہنے لگی بیٹی تو قیدی لگنی ہے بھوکے بھی لگنی ہے پیاسی بھی ہویں گی تے مسافرہ بھی ہیں سکی روٹی دے دو ٹکر نے کھا لے سیدہ زینب نے اس طرح کر کے ٹکر پیچھے کی تھے تے فرما دیا نے اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں یہ زینب جڑی مدینے دی ایڈی وڈی سخیہ سی کہ دے بوئے تے ہر ویلے منگتے آدھی اکتارہ رہ دیا سن کہ ایک دن امام حسین برگے سخی نے آکھیا کہ زینب باچی تھوڑی گھاٹ سخاوت کریا کر کو بچیاں لی بھی جوڑیا کر متھا چم کے فرما دیا ویرا میں نو انج لگ دا جی میں رب میں نو دین دا ہی ونڈن واسطے ہوئے وہ جڑی آپ ایڈی وڈی سخیہ سی اج پردیسہ جمائی نے سکی روٹی دے ٹکر دیتے تو کہنے لگی بیٹی کھا لے ہٹا کے فرما دیا نے اماں ویکھیں کدھرے صدقہ ہی نہ ہوئے ساڑھے سیدہ تے صدقہ حرام ہے سارا جگ ساڑھے صدقہ تے پل دے مائی آواز سن کے کہنے لگی بیٹی تو کون ہے تے سیدہ زینب رو کے فرما دیا نے اماں جڑے قیدی ہوں انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں پردیسیاں دیاں ذاتاں تے نہیں پوچھی دیاں مائی کہنے لگی دیئے میں تینوں اس واسطے پوچھے آئے میں نو تیری آواز بچوں مدینے والی فاطمہ دی آواز آئی ہے میں نو تیرے چو محمد دی فاطمہ دی خوشبو آئی آج انہیں مہینے دے بعد پردیساں چ جدوں ماں دی یاد آئی نا تے ماں دا ذکر چھڑیا تے سیدہ زینب رون لگ پیاں سواری تو اتر کے تے کوفے دی گلی چ مائی دے مکان دے دروازے چ نال بہ گئیاں تے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے کیویں جاننی ہے مائی کہن لگی نہیں دیئے کی دسا جدو جوان سا مدینے بس دی رہی ہوں میں نبی دی بیٹی زارہ دی نوکرانی رہی ہوں میں نبی دی بیٹی زارہ دے برتن دھوندی رہی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کوئی گلی سنا دے مائی کہن لگی ایک دن میں برتن پہ دھوندی ساؤں سیدہ زینب فتح فرما دیا نے اماں پھر آگے کی ہویا کہ مائی کہن لگی نبی دی بیٹی زارہ بانگ فرما دیا نے بی بی کڑے شہر دی رہنے والی ہیں نرد کی تھی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سنے سیدہ زارہ رو پہیاں میں عرض کی تھی سیدہ ایک کوفے دا ذکر تے رویاں کیوں سیدہ فرمان لگیاں بی بی اے دل دیاں گلانے بس انہاں یاد رکھی کدے بیلائیں اوے گاؤں تیرے کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں کہ کچھ ہویا تو انہاں نو کھانا کھلا دیویں اج مائی قیدی وڈیری ہو گئی اچانک اعلان آیا قیدیاں دا قافلہ پہ گزر دائے سیدہ زارہ دیو گلیاں دے آئی نہ ویکھیا گھر چ کھانے لئی کچھ نہیں اے سکی روٹی دے ٹکر ہی ملے نے
یا علیہ سیدہ نے فرمایا سی میں نبی دی شہزادی دی گل پوری کر دیواں سیدہ زینب سن کے روئی جا رہی ہوں فرمایا نے اماں انہاں ویلے دی کوئی ہور گل سنا دے بھائی کہہ لگی نہیں دیے کی دساؤں اس بیڑے دے وچ میں بڑیاں موجاں کردی رہی ہوں نبی دی بیٹی ایک چھوٹی جی زینب سی میں انہوں لوریاں دے دی رہی ہوں سیدہ زینب دی چیخ بلند ہو گئی بھائی کہنے لگی نہیں دیے رونی کیوں ہے میں تے گلائیں اپنیاں سنانی ہوں فرما دیا نے اماں کدے غور نال ویکھ مکان میں زارا دی اوئی دکھی بیٹی زینب مئی دیاں چیخ نکل گئیاں کہنے لگی ربا اے دن وکھاں تو پہلے منوں مار دے داؤ یا اللہ اے دن کیوں وکھائے نہیں کنہ دا ذکر کدے بازاراں چ نہیں سی ہویا اے ظالم نبی دیاں نوں بازاراں چ لے آئے کہن لگی زینب نوں ساری اپنی کہانی سناؤ سیدہ زینب نے مائی نوں کربلا دیاں گلاں سنائیاں مائی قدم پھڑ کے روئی جا رہی کہن لگی یا اللہ رہن والی کوفے دیاں پر میں کوفیاں دے نال نہیں یا اللہ نہ تے محمد دی نوکرانی آؤ کہن لگی سیدہ زینب جاندیاں جاندیاں میرے لئے دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کی یا اللہ اس مہینے پردیساں جو سنویں اپنا پرونا بنایا ہے جدو قیامت دیاڑا آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دیں نوجوانوں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ کے ڈگی مائی دی روح پرواد کر گئی اے ملک جنڈاں تھی اے شرما کریں دے تے رب کریں بڑے آیاں نبی بن کے شام نو چلی آؤں او دیاں جانیاں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین جنہ کل فرشتے بھی حیاء کر دے سن تے اج بھی کر دے اوہ ملک جنہ تھی شرما کر دے تے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نٹویاں او ولی دیاں جائیاں پھر یزید دا دربار تے مڑ مدینے آئے مدینے والے پوچھے زینب حسین کتھے سیدہ زینب اکبر کتھے اصغر کتھے قاسم کتھے عباس کتھے نے تے آپ فرما دیا لوگو ہٹ جاؤ پہلے جا کے نانے نو سناواں گی پھر کربلا وعدہ میدان مدینے والے نو سناواں گی اللہ تعالیٰ میری تھوڑی حاضری نو قبول فرمائے علی رضا اور انہ دے اہل خانہ دی اللہ حاضری نو مستجاب فرمائے